الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. گزشتہ رات یعنی جمعے دی رات جڑی گزری ہے ایتھوں تقریباً 5 گھنٹے دا سفر ہے. حویلی لکھا سائیڈ میں ایک دیہات اندر رات پروگرام کر کے آیا. وہ بزرگ میرے نال بڑی محبت رکھتے نے لیکن رات مینوں اس حقیقت دا پتہ چلیا اور میں حقیقت بیان کر رہا تہاڈا اے ماحول دیکھ کے توجہ رکھنا. آج تو 40 سال پہلے 45 سال پہلے وہ بزرگ اس پنڈ دے اندر کلے ہی کتاب و سنت دا عقیدہ رکھتے سن لیکن وہ بے لوث سن. انہوں نے مسجد کی خدمت کی، امامت کروائی، خطابت کروائی، انہوں پیسے وال لالچ وال دھیان نہیں کیتا. ہن 40 سال تو بعد توجہ میرے وال رکھنا انہوں دے 2 بیٹے نے. دوویں بیٹے ہی تواڈے پاکستان دے ایک بہت بڑے ادارے دے اندر شیخ الحدیث نے اور اللہ پاک نے پورے پنڈ نو انہاں دی اخلاص دی برکت دے نال عقیدہ توحید دی دولت نال مالا مال کر دیتا. میں تقوی مسجد کھڑا آج تو 15-16 سال پہلے دی تقوی مسجد بھی میرے سامنے میں کہ مٹھی پر نوجوان اس علاقے چ اٹھے. اج اللہ تبارک و تعالی نے اینو دین دا مرکز بنا دیتا ہے، اینو اسلام دا مرکز بنا دیتا ہے، جہاد دا مرکز بنا دیتا ہے اور اسلام دا ایک نمائندہ ادارہ بنا دیتا ہے. یہ سب رب دیاں رحمتاں نے، اخلاص دیاں برکتاں نے. تے تانوں میں ہی دسنا سب تو پہلے میرے ال رہندے رہیا جے مخلص بن جاؤ اللہ دے دین دے نال. اللہ کسے دا اخلاص نہیں رولدا. میں قرآن پاک دیاں 5-7 آیتاں بھی پڑھ سکنا پر میں ایک آیت پڑھ کے اگلی گل تواڈے نال کرنی ہے. میری پہلی گل پلے بن لیو، اللہ کسے دا اخلاص نہیں جے رولدا. حضرت یوسف علیہ السلام دا جتھے اللہ ذکر کردے نے نا کہ اسی انہوں زلیخا کولوں بچایا، اسی انہوں نے شان عطا فرمایا، بڑا رتبہ دیتا. اوتھے اللہ پاک ایک ریزن بھی بیان کردے نے جوانو تسی 2 نمبریاں کر دیو رتبہ پان واسطے. پتر شان مقام پان لئی 2 نمبریاں نہیں کری دیاں، حرام نو منہ نہیں ماری دے، بدتمیز نہیں بنی دا. اور بیٹا اخلاص دا لیول ودا. جے یوسفی شان چاہنا ہے، جے چاہنا ہے اللہ تیرے کولوں کوئی کم لوے، اور جتھے اللہ پاک نے انہاں دے شان مقام دا ذکر فرمایا نا آخر تے ایک چھوٹا جا ٹکڑا پتہ کیڑا ہے؟ انہو من عبادنا المخلصین. اسی یوسف نو شان مقام اس لیے دیتا ہے وہ ساڈا بڑا مخلص بندہ سی. تو دی دعا میں کرنا جمعے چ بیٹھے ہو اے رونقاں روز نہیں نصیب ہونیاں. اج تسی گھڑی ال نہیں ویکھنا، کدے ال ویکھنا؟ میرے ال ویکھنا. کدے ال ویکھنا؟ توجہ میرے وال رہے انشاءاللہ. بڑے اختصار نال میں ضروری باتاں تواڈے نال کرنیاں نے. فرمایا میرا مخلص بندہ سی. لو جی دعا میں کرنا محبت نال سارے آمین کہہ چھڈو. اللہ پاک سانو اخلاص نصیب فرما دے. اللہ دے دین نال مخلص ہو جاؤ گے اللہ تعالیٰ تواڈیاں نسلاں 'چ بھاگ لا دے گا. تانوں مسجد شعبہ حفظ آواز مارے، قاری صاحب آواز مارن، انتظامیہ آواز مارے، پہلیاں صفاں 'چ کھڑے ہو جاؤ. اور تسی دین نو موڈا نہیں دو گے رب نے دین پھر بھی بچانا ہے تے دین دے خدمت گزاراں چ آ جاؤ. دوسری بات اللہ تبارک و تعالی نیکی نہیں جے ضائع کرتا. تانوں میں نصیحت کراں گا. دیکھو میں تقریباً 20 سال تو بعد اس علاقے چ آ کے جمعہ پڑھا رہا اور کم از کم میں 21 ممالک دا سفر کیتا ہے اس 20 سالہ دور اندر. اور ماشاءاللہ کوئی میں 42 دے قریب کتاباں لکھیاں نے. میں پورا نچوڑ تواڈے سامنے رکھنا ہے. پتہ نہیں کل تک جینا ہے کہ نہیں جینا. اچانک موتاں آ رہی نے میرے سینے ٹھنڈ پا دیو آمین کہہ کے. اللہ خاتمہ ایمان تے کر. اللہ پاک ساڈا خاتمہ ایمان تے کری.
میں 10-15-20 کتاباں دا خلاصہ بھی کرنا ہے، بہت ضروری باتاں کرنیاں نے، وقت بھی مینوں اجازت نہیں دے رہا، بس بالکل میں موتی تہاڈے سامنے رکھ رہا، تسی دی مالا بنا کے اپنے گلے دی زینت بنا دے جاؤ۔ سب تو پہلی گل جے اے بیس جے اخلاص، اور دوسری بات نیکی کرن لگے نا اے نہ ویکھیا کرو اے مینوں صلہ دے گا کہ نہیں دے گا، نیکی کرن لگے اگلے بندے دا لیول نہیں ویکھنا۔ سارے بولو اگلے بندے دا لیول۔ میں تانوں بلا سکنا خطبے اندر، یہ بھی مسئلہ ہے، تسی نہیں بول سکتے خود، نہ تسی ذکر کر سکتے ہو، گل سمجھان لئی میں تانوں مخاطب کر سکنا۔ اے جملہ سونے دے پانی نہ لکھ، اے ہی زندگی دے روگ کہ تو خیر تو محروم ہو گیا ہے، برکت تو محروم ہو گیا ہے، تیری نماز شفا نہیں، تیرا سجدہ شفا نہیں۔ نیکی کرن لگیا اگلے بندے دا لیول نہیں دیکھنا، انہیں مینوں کنا ستایا ہے، اس بندے دا سٹیٹس کی ہے، نیکی کر گزر، بھلا کر دے، خیر کر دے، اج نہیں تے کل اللہ نیکی احسان والی ضائع نہیں کر دے۔ اللہ فرماندے نے حل جزاء الاحسان الا الاحسان، اسی نیکی دا بدلہ نیکی اندر دے کے ہی رہنے ہیں۔ اس حال سے نیکیاں کرو۔ کنے پیارے پیارے تسی دفنا دیتے رہے، مینوں اج جو لودھی صاحب بھی یاد آ رہے ہیں، میرے پیارے بھائی اشفاق صاحب بھی اج مینوں یاد آ رہے ہیں۔ دعا کرو کبے سجیو جن فوت ہو گئے نے، میں تے دعا ہی کرنا آیا، خطبہ میں کی پڑھانا ہے۔ اللہ پاک ساڈے کھبے سجیو جن پیارے فوت ہو گئے، کئیاں دے مینوں نام ہی یاد نہیں، ربا جنت اندر اعلی مقام نصیب فرما۔ احسان کرو، اخلاص نال جیو، احسان مزاج بنو۔ ٹٹ فار ٹیٹ عدلے کا بدلہ ہے کوئی ایمان اسلام نہیں دے۔ اور اللہ پاک نے جنہ نبیاں نو نوازیا، جنہ نیکا پاکاں نو نوازیا، اگے ٹکڑا پتہ کیا ہے؟ توجہ رکھنا، کذالک نجزل المحسنین۔ اللہ فرماندے نے جڑا احسان والا بندہ ہوئے نا، احسان کردا ہوئے، اسی او دا حق نہیں رکھ دے۔ قیامت تک جڑا بندہ ساڈے ول ویکھ کے میرے بندیاں نال نیکی کردا رہے گا، میں دنیا اور آخرت دے رتبے بلند کردا رہاں گا۔ اخلاص نال جیو، احسان مزاج بنو۔ اور تیسری گل توجہ رکھنا، اس صدی دا سب تو بڑا جھوٹ جے، اور جرنیلو اور کرنیلو اور دنیا دارو افسرو، اگر یوٹیوب تے میرا پیغام جائے، اقسم بجلال اللہ، اس صدی دا سب تو بڑا جھوٹ جے جڑا بندہ ایک گل کہندا ہے مولوی دی عزت نہیں۔ جنی عزت ایک با عمل عالم دین دی ہے، اللہ دی قسم رب دی زمین تے ایہو جی عزت کسے دی ہے ہی نہیں۔ ہاتھ جوڑنے جائز ہوندے، میں تہاڈے اگے ہاتھ جوڑدا، اپنے بچیاں نو دین دے کے جا، قرآن دے کے جا، حدیث دے کے جا، بیٹیاں نو عالم بناؤ۔ تسی بیٹیاں وال بالکل نہیں توجہ کر رہے، حالاں بیٹیاں نالوں زیادہ اچھا رزلٹ دیندیاں نے۔ تیری بیٹی نو بخاری کیوں نہیں یاد؟ تیری بیٹی نو مسلم کیوں نہیں یاد؟ تیری بیٹی نو اذکار کیوں نہیں یاد؟ تو بیٹی نو مدرسے بھیجیا ہی نہیں، تو توجہ دے ہی نہیں سکیا۔ مائنڈ نہ کری، کی کرا تیری بیچلر بیٹی، کی کرا تیرا بیچلر بیٹا، تیرا جنازہ سامنے پیا ہے، ایک نماز جنازہ دی دعا بھی یاد نہیں۔ اپنے بچیاں نو عالم بناؤ، اپنے بچیاں نو وقف کرو، ایڈا نو دنیا بھی دے کے جاؤ، پلاٹ بھی دے کے جاؤ، سب کچھ دے کے جاؤ، لیکن اپنے بچیاں نو دیندار بناؤ۔ اے جڑے 20-22 ممالک میں اللہ دی رحمت دے نال پھرے نے، اللہ دی قسم میں اس نتیجے تے پہنچ گیا کہ اس جگ تے عزت ہے ہی عالم دین دی ہے۔ ایو والی بولی نہ بولیا کر۔ مدارس کو سپورٹ کرو، شعبہ حفظ میں سپورٹ کرو، اپنے اس ادارے دے دستو بازو بڑھو، بچیاں نو عالم بڑھاؤ۔ دعا میں کر چھڑنا، مرضی ہے تہاڈی، آمین کہے اجے پاوے نہ کہے اجے، اللہ پاک ساڈی نسل اندر دین دے حافظ پیدا فرما، اللہ ساڈی نسل اندر دین دے عالم پیدا فرما، اللہ ساڈی نسل اندر دین دے مبلغ پیدا فرما۔ اور تیرا ایک عالم بیٹا تیرے لئی چلدی پھردی اجر و ثواب دی مل لے، اے تیری اجر و ثواب دی فیکٹری ہے۔
بیٹے وقف کرو، بھانجے وقف کرو، بھتیجے وقف کرو، اپنے بچیاں نو نصیحت کرو، دھیاں جڑیاں ویاہیاں جے انہاں نو نصیحت کرو، پتر چلو میرے کولوں مسٹیک ہو گئی ہے کسی وجہ تو، پتر میرے پوتے نو میرے دوتے نو اللہ دے دین دا نوکر بنانا ہے۔ اور چوتھی بات ذرا توجہ دے نال سماعت فرمانا، اخلاص دے نال زندگی گزارو، احسان دے نال زندگی گزارو، اپنے بچیاں نو عالم بناؤ، تے جے کچھ کرنا چاہتے ہو نا توجہ کرو مجاہدو اور دین دیو غازیو اور نمازیو اور حاجیو، اور جے کچھ کرنا چاہتے جے پھر میں چوتھی تواڈے نال گل کرنی ہے، الجھیا نہ کرو، لڑنا چھڑ دے، جھگڑنا چھڑ دے، جواب دینا چھڑ دے۔ اج میرے خطبے چ سارے جملے ایک پاسے رکھ دیں، ایک جملے نو سامنے رکھ کے زندگی گزار، کسے نہ الجھنا نہیں، لڑنا نہیں، کسے دی گل دا جواب نہیں دینا۔ یار کدی بندہ بیوی نہ لڑ کے بھی جیتے ہے، کدی بیوی خاوند نہ لڑ کے بھی جیتی ہے؟ جنہ لڑتے ہو مینوں دسو کدی تسی کسے نو کوئی جھوٹیاں کر سکے ہو؟ کدی اج تک کسے نے اپنی غلطی منی ہوئے؟ اب میں روڈ تے آ رہا ایک مثال دینا، حضرت صاحب 100% اگلے بندے دا قصور ہوئے نا، انہیں میرے چ گڈی ماری ہے، رکشا ماریا، چمچی ماری ہے، تے جے میں کھلار کے گڈی انہوں اے ثابت کر لگ پاواں نا یار غلطی تیری ہے میری نہیں، 100% تیری غلطی ہے، ایماندار نہ بولیو، غلطی منے گا؟ بولو تے گڈی کھلارن دا مینوں کی فائدہ؟ اینا وقت ضائع وقت نہ ضائع کرو، کمینیا کمینگی کرنی ہے، حاسدہ حسد کرنا ہے، مخالفہ تہاڈی مخالفت کرنی ہے۔ بد دماغ بندے نے اپنی بد دماغی تو باز نہیں آنا، وقت بڑا تھوڑا ہے۔ اگر زندگی اندر کچھ کرنا چاہتے ہو، اپنے رشتے داری اندر الجھاؤ ختم کرو، ٹکراؤ ختم کرو، جھگڑے ختم کرو، مسلح میں سواری کرو، سبحان اللہ والے حمدہ ہی دی تصویر پڑھو۔ چار باتاں میں کیتیاں نے تمہیدی طور تے ادھیوں بہتا خطبہ ماشاءاللہ ہو گیا ہے، ہن اگلیاں چار گلاں میں کرنیاں نے، توجہ رکھنا، جیڑا انشاءاللہ انہاں گلاں تے عمل کرے گا نا رب رحمان انہوں دوواں جہاناں دی سرداری عطا فرماوے گا۔ ہن میں تانوں دسنا کہ مومن نو زندگی کیویں گزارنی چاہیے۔ قاری صاحب لوگاں دا مزاج بن گیا ہے، اور یہ مزاج کچھ شیطان نے بھی بنایا ہے، تے یہ مزاج کچھ غیر مسلمان بھی ساڈا بنا دیتا ہے کہ پیسے تو بغیر سکھ نہیں۔ سکھی رہنا چاہتے ہو، اج میں سکھی رہن کا تمہیں راز دسنا ہے۔ اگر اپنی چھوٹی جی دنیا چھوٹے جے من اندر اگر اپنی بادشاہت پر سکون گزارنا چاہتے ہو، پھر بندہ مال نہ سکھی نہیں ہوندا۔ جملہ پسند آئے تو میں تیرا ایمان تازہ کرا، اور بندہ عہدیاں نہ سکھی نہیں ہوندا، بندہ پیسے نہ سکھی نہیں ہوندا۔ اللہ دی مینوں قسم جیو لوکو، بندہ سونے اخلاق نہ سکھی ہوندا۔ اوے اپنے اخلاق سونے کرو، اوے اپنے رویے سونے کرو۔ چار چیزاں دا زندگی چ خیال رکھیا جے۔ ہن توجہ میرے وال، جڑے ساتھی اوپر بیٹھے نے، میری خواتین بیٹیاں پیڑا ماواں بھی تشریف لے آئیاں نے، چار چیزاں دا زندگی چ خیال رکھیو۔ اے چار کام نہیں سمجھو کرنے زندگی چ، جے انہاں چوں ایک بھی کر دیو نا تے زندگی دا نیرا نہیں جے مکنا۔ میں الحمدللہ مدینے اندر مکے اندر صحابہ دے بیٹیاں کو بیٹھا، انہاں دیاں اولاداں کو بیٹھا، بڑے بڑے مشائخ دے کول بیٹھا، اللہ دیاں بڑیاں رحمتاں ویکھیاں نے۔ میں جس بندے نوں بھی ویکھیا نا کہ اللہ نے پاگ لایا ہے، او انہاں چار خامیاں تو پاک جے۔ دعا میں بھی کر چھڑنا، اللہ سانو اے چارے خامیاں چھڈن دی توفیق عطا فرما۔ اور ساڈا عقیدہ بھی سونا ہے، ساڈا مسلک بھی سونا ہے، اور یار سانو اللہ پاک نے شرک و بدعت دی لعنت تے غلاظت تو بچایا ہے۔ اے گندگی غلاظت ساڈے نال کیوں چمبر گئی ہے؟ لو جی چار باتاں، زیادہ تو زیادہ ایک گل تے 5 منٹ لگ جان گے، پھر میں نماز کھڑی کر دینی ہے۔ جتھے بیٹھے ہو ذرا توجہ فرمانا۔ الہ العالمین نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दियो, फरमाया या अय्युहल्लज़ीना आमनु दुखुलू फिस्सिल्मि काफ़ा वला तत्तबिऊ खुतुवातिश शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। तर्जुमा सुन लो। अल्लाह पाक फरमाते ने, ओ ईमान वाले हो, जुमा पढ़ने वाले हो, तुहानू अल्लाह कह रहे जे, तुहानू अल्लाह ने बुलाया है। ओ जुमा पढ़ने वाले हो, तजदा पढ़ने वाले हो, नमाजा पढ़ने वाले हो, रोजे रखने वाले हो, दाड़ियां रखने वाले हो, टोपियां पाने वाले हो, और रब रब करने वाले हो, ईमान का दावा करने वाले हो। या अय्युहल्लज़ीना आमनु दुखुलू फिस्सिल्मि काफ़ा वला तत्तबिऊ खुतुवातिश शैतान। सारे दे सारे इस्लाम दे अंदर दाखिल हो जाओ। अपने सिर दे वालों तो लैके पैरों दे नौवां तक सारा वजूद इस्लाम दे हवाले कर दियो। वला तत्तबिऊ खुतुवात शैतान। दीन दियां कुछ गल्लां मनदे जे, दीन दियां कुछ गल्लां छड़ दे जे। एहो जिहियां कहानियां वंडा करके शैतान दे पीछे ना चलो, शैतान नू राजी ना करो। क्यों? इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। शैतान तुहाडा खुला दुश्मन जे। इधर वेखो, उत्थे ले जाके ने तुहानू मारना है। जिदों इजराइल ने पंजा पाना है ते तुसीं कहना मैं की कर जा रहा, और मैं की दीन दा हाल कर दे। यार इधर वेखो ना, पराडो गड्डी होवे हाजी साहब ते ओदे टायर भी बड़े सोहणे होण, इंजन भी बड़े सोहणे होण, स्टीयरिंग किसे काम दा ना होवे, मैनूं दसो गड्डी किसे काम दी है? तेरे सजदे अंदर बरकत नहीं, तेरे सजदे अंदर शिफा नहीं, तेरे अकीदे अंदर शिफा नहीं, तेरी शख्सियत अंदर मिठास नहीं। इसकी वजह तो अल्लाह के दीन कामल नूं अपने उत्ते नाफज ही नहीं कीता। जे जाने रब तेनू ईमान की मिठास दे, तेरा खात्मा ईमान ते करे, रब तेरे को रज़ा रहमत नाज़िल करे, अपना अखलाक बेहतर कर। बंदा पैसे ना सुखी नहीं हुंदा, दुबई सऊदीया जाके सुखी नहीं हुंदा। MPA MNA जो पे करते ने, ईमानदार नाल सच बोलियो, मसीते बैठे हो, छड्डो PTI, छड्डो नून लीग, छड्डो फजलुर रहमान, छड्डो जरदारी, एक मोटा जिहा तबसरा करना, सारे बोलियो ये पाकिस्तान है कि लड़ाकिस्तान है? लड़ाकिस्तान ने बना दिता, लड़ाकिस्तान बना दिता। लड़ाकिस्तान, गीबतस्तान, शिरकतस्तान है पाकिस्तान ही है। लेकिन अमान करना अंदरों मैनू दसो, इन्हें पाकिस्तान का मन होंदा है पाक सरजमीन, पाक जगह। या अय्युहल्लज़ीना आमनु दुखुलू फिस्सिल्मि काफ़ा वला तत्तबिऊ खुतुवातिश शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। अल्लाह जिंदगी भी सोनी देगा, मौत भी सोनी देगा। सब नालों पहला काम नहीं जे करना, अखलाक बेहतर करो, अल्लाह तुहानू सुखी करेगा। अखलाक बेहतर करो, किराए के मकाना च रहोगे, कखां दी कुल्ली च रहोगे, अल्लाह बादशाहां नालों सोनी जिंदगी अता करेगा। सब नालों पहला काम है जे, और लोगो किसी का मजाक ना उड़ाया करो, लोगों किसी को हकीर ना जानिया करो, और लोगों खुफिया शरारतां नहीं करनियां चाहिए, दिल अंदर कोड़ नहीं पालने चाहिए। जेड़ा बंदा किसी का मजाक उड़ांदा है, जेड़ा बंदा किसी को हकीर जानदा है, अल्लाह तबारक व तआला ओदा दीवा ही बुझा देंदे ने। बड़े बड़े बासलाहियत में नौजवान जानना, इन्हां दी जिंदगी दी नहुसत, इन्हां दा मजाक, बुजुर्ग नूं मजाक, मौलवी नूं मजाक, आलिम नूं मजाक, बीवी नूं मजाक, बच्चे नूं मजाक, बड़े नूं मजाक, गुरबत दा मजाक, किसी दे रंग दा मजाक, किसी दे कद दा मजाक। तेनों किसी मौला ने साहब ने मिंबर पे चढ़ के मसला नहीं दसिया कि सूरह हुजरात दी 11 नंबर है, अल्लाह पाक ने फरमाया जेड़ा बंदा कलमा पढ़ के भी मजाक उड़ांदा है वो बंदा मोमिन नहीं, फासिक है। फौलाइका हुमुज़ ज़ालिमून। जेड़ा किसी दी गुरबत दा, जहालत दा, बेवसी दा मजाक उड़ांदा है, फरमाया बंदा मोमिन नहीं, फासिक जे ते परले दर्जे दा जालिम जे। किसी गरीब का मजाक न उड़ाया कर, किसी की बेटी के कद का मजाक न उड़ाया कर, किसी के रंग का मजाक न उड़ाया कर, किसी की बरादरी का मजाक न उड़ाया कर,
کسے نو حقیر نہ سمجھیا کر. رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بے حسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم. رسول پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور منڈی کوارٹر دے باسیو پورے فیصلہ باد چ آنے والوں توجہ فرمانا. اے حدیث اپنے متھے تے لکھ کے لے جاؤ. ہر دوسرا دیندار اس حدیث دی ذات اندر جے. نبی علیہ السلام نے فرمایا کسے بندے دے گندے ہون واسطے زانی ہونا ضروری نہیں, کسے بندے دے گندے ہون واسطے جواریہ ہونا ضروری نہیں, کسے بندے دے گندے ہون واسطے شرابی ہونا ضروری نہیں, کسے بندے دے گندے تے بدترین ہون واسطے اتنا ہی جرم کافی ہے کہ دوسرے مسلمان نو حقیر جانے. احترام انسانیت, احترام انسانیت. یہ پاکستان ہے, مذاکستان نہیں, لڑاکستان نہیں, غیبتستان نہیں. عقیدہ سونا, مسلک سونا, منہج سونا, مال سونا, کاروبار سونا, اخلاق کا بیڑا غرق. ایک واقعہ سنا کے میں دوسری گل شروع کرنی ہے, ذرا توجہ فرمانا. فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. سارے دے سارے اسلام اندر آ جاؤ, کسی کا مذاق نہ اڑاؤ, کسی نو حقیر نہ جانو, خفیہ شرارتاں نہ کرو, دل اندر نفاق نہ پالو. امام بخاری سلفیہ اندر تقریب ہوئی ہے, ساڈے مرکز خیبر اندر تقریب صحیح البخاری ہے. تانوں پتہ ہے اشتہار چھپے نے تقریب صحیح البخاری دے, اور امام بخاری دا کردار دے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ انج مجلس حدیث اندر بیٹھے نے, انہاں دے استاد پاک انج حدیث پہ پڑھاندے نے. حدیث پڑھاندے موج اندر آ گئے, لے اندر آ گئے, تھوڑے جے مسکرائے, تھوڑے جے ہلے. امام بخاری دا کتے نہ آیا. سامنے امام بخاری بیٹھے نے تے بطور استہزاء انہاں نو ویکھ کے امام بخاری تھوڑے جے مسکرا پے, ہس پے. تے جدوں استاد پاک حدیث اترے نے پیراں وچ بیٹھ گئے, کہنے لگے استاد جی بھاویں تسی اکھاں تو نبینے ہو, تانوں نظر نہیں آوندا, پر تانوں ویکھ کے میں تھوڑا جا بطور استہزاء مسکرایا وا, تہاڈا تھوڑا جا میرے کو مذاق اڑ گیا. اے میری غلطی مینوں دنیا تے معاف کر دیو, کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر میں تانوں حساب نہیں دے سکدا. تو مذاق اندر ستیا ناش کر دینا دوسرے دا, تو مذاق اندر دلیل کر کے رکھ دینا. لوگوں ساڈے تے بہت بڑا اللہ دا احسان ہے, اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت چوں ہاں. ساڈا نمبر سب تو آخری ہے, ساڈا رتبہ سب تو اونچا ہے. لو جی وعدہ نہیں, ارادہ کرنے ہیں. ارادہ کرنے سے کوئی حرج نہیں. سارے ذرا میرے کے بولو, ارادہ کر لیے انشاءاللہ آج تو بعد کسی دا مذاق اڑانا. ادھے بولے ہو خیر, کسی دا مذاق اڑانا, کسی نو حقیر جاننا. اور بھراوا تیری چودھر عزت ہے کو ماڑے چو ماڑا بھی تیرے قدماں وچ بیٹھ کے اپنے آپ کو عزت والا محسوس کرے. دوسری گل سن لو, جڑا کام نہیں کرنا, فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. جے چاہتے ہو نا اللہ بھاگ لائے. اج جدوں میں ماشاءاللہ جانا نا بیرون ملک غیر مسلم ممالک اندر, جیڑا بھی میں بیان کرا نا ماشاءاللہ تبارک اللہ, لوگاں دی خواہش ہوندی ہے کہ شیخ صاحب وظیفہ بیان کرو, وظیفہ بیان کرو, ذکر بیان کرو. اللہ پاک نے انتخاب کیتا ہے اس کام واسطے. اج دا تہاڈا سب تو بڑا وظیفہ پتہ کیڑا ہے؟ تہاڈے جو جڑا بندہ آندا ہے شیخ صاحب مڑ پتہ نہیں جمعہ پڑھان والا ہے نہیں آنا, اج کوئی ایسا عمل دسو کہ رب بھاگ لا دے, نسلوں دے رب بھاگ لا دے, بوٹے دے رب بوٹا لا دے. ایک تے کہے دا مذاق نہ اڑایو, تواڈے اگے آ جانا ہے. کسی نو حقیر نہ جانیو, رل جاؤ گے, حقیر ہو جاؤ گے. تے دوسری گل ہے سینہ تنگ نہ کریو, ضیق الصدر, اینو عربی چاہنے ہیں ضیق الصدر, سینہ تنگ نہ کر. جے اج تینوں رب نے نوازیا نا, سینہ اپنا کشادہ کر لے, اللہ پاک تینوں دوواں جہاناں دی سرداری عطا فرما دے. جیڑا بندہ تعصب دے اندر ہوے, سینے دی گھٹن ہوے, ادھر ویکھو انج بکل مار کے
کر تنگ نظر بندے نو اللہ خیر نہیں دینا، رب نور نہیں دینا. وہ لب بندے اسی دے کافروں کا بھی بھلا کرنا ہے، تیرے شر تو اپنے بھی نہیں بچے. آپ پوچھو حضرت صاحب بیٹھے نے بخاری شریف اندر روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی جا رہے ہیں، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، رستے دے اندر ایک کافر سردار نو بچھو نے ڈنگ ماریا. نبی پاک دے صحابی نے اس کافر تے 7 ورا سورہ فاتحہ پڑھی ہے، اللہ پاک نے اس کافر نو شفا عطا کر دیتی. تسی بولنا تے میں جمعہ اگے چلانا ہے، ورنہ میں بھی ایتھے کھلوتا جے. مل کے مینوں دسو دم کافر نو کیتا کہ مسلمان نو؟ ادھے کیوں بول دیو؟ دم کافر نو کیتا کہ مسلمان نو؟ فائدہ کافر دا کیتا کہ مسلمان دا؟ تو اپنے دا ہی ویاری بن گئے. تینوں تیری تنظیم مبارک، تینوں تیری جماعت مبارک، کم از کم اپنے ہر مسلک بندیاں نال حیا کر. میں منبر پہ باوجود کھڑا پوری سنت نال بات کہنا، میرے مسلک کا نقصان اسرائیل نے نہیں کیتا، میرے مسلک کا نقصان امریکہ نے کیتا، میرے مسلک کا نقصان میرے مسلک نے تیریاں ہاتھ کنڈیاں نے کیتا ہے. نفرت دیا دیواریں مار کے بیٹھے، سینے تنگ کر کے بیٹھے، تیرے جماعتی، تیرے نمازی، تیرے پیارے تیری خیر تو محروم نے. جنہ کا بل اسمبلی سے پاس کرا پھرتے ہو، انہوں نے کافروں سے بھی قرآن پڑھ کے انہوں نے اللہ کو شفا لے کے دیتی ہے. کڈا ملک صاحب وہ پیارا مشہور واقعہ ہے کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام دا ایک غلام سی یہودی، وہ بیمار ہو گیا. نبی علیہ السلام سب تو بڑا رب رسول دا دشمن ہے یہودی، تے نبی علیہ الصلوۃ والسلام اس یہودی دے گھر دی تیمارداری کر گئے. تے ساڈا کردار کی ہے؟ سننے ابھی داؤد اندر میں پڑھیا ہے، میں سند دا ذمہ دار، میں کرایہ پر مال دا ذمہ دار. یہودی بیٹھے ہوندے نا نبی علیہ السلام کولو، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نچ مار دے تے نبی علیہ السلام فرماندے یہدیکم اللہ و یصلح بالکم، اللہ تانوں ہدایت دے تے اللہ تہاڈے معاملے بہتر کرے. کنہاں نو کہندے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں، میرے ویکھو صحابہ بھی جا رہے ہیں، انج نا سامنے بڑے خوبصورت پوشاکاں نظر آئیاں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت عمر نے فرمایا اللہ دے نبی جی قیمتی پوشاکاں لے لو، بڑیاں سونیاں لگدیاں نے، جمعے والے دن پا لیا کرو، وفد اوندے نے بڑی بڑی دوروں پا لیا کرو. تے نبی پاک نے فرمایا عمر پوشاکاں بڑیاں سونیاں نے، پر جنہاں نے کل قیامت والے دن اللہ کو شاباش لینی ہوے او ہو جے شوخ لباس نہیں پاؤندے. تینوں عقیدہ مبارک سیدہ مبارک کسی دی گڈی پراگو کپڑے ویکھ کے نہ راڑا منگایا کر. اور جنہ رب کو شاباش لینی ہوے میری عمر ہو جی شوخ پوشاکاں نہیں پاندے. توجہ رکھیو گل تے. تھوڑے دن گزرے نبی علیہ السلام کو کتے گفٹ آئے قیمتی پوشاکاں، آپ نے سیدنا عمر کو دے دتیاں. تے حدیث یاد تھی کہنے لگے اللہ دے نبی تسی تے مینوں آکھیا سی جن نے امیداں رب تے لائیاں نے اکو دن شاباش لینی ہے، او دن قیامت دا اکو رب کو شاباش لینی ہے. اور رب العالمین ہے او اس طرح دے لباس نہیں پاندے. اے پوشاک مینوں کیوں دے رہے ہو؟ فرمایا تینوں اس لیے نہیں دے رہا کہ پا لے، اس لیے دے رہا کہ بیچ کے پیسے وٹ لے یا کسے نو دے دے. حوالے دا میں ذمہ دار جے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے او مہنگے کپڑے اپنے کافر بھرا نو پہنا دیتے. کیڑے بھرا نو؟ اپنے نہیں کھٹے پہ گئے. مینوں میرے والد یاد آ گئے، مولانا حکیم عبد الرحمان راسخ رحمت اللہ علیہ رضا با جمعہ پڑھاندے رہے نے. جدوں فوت ہوئے نا میری عمر اپنے پتر عبد الرحمان جنی سی، میں تقریباً 9-10 سال دا سا. ابا جی فوت ہوئے تے او نا کشادہ دلی تے ایک شعر پڑھدے ہوندے سن. میں انہاں دے انداز تانوں سنانا تے ذرا میرے سینے ٹھنڈ پاؤ. میرے باپ لئی دعا کر کے اللہ اس درویش دی قبر نور نہ منور فرما دے. او فرماندے ہوندے سن پتھر مارن والے یارا، پتھر مارن والے یارا، جے تو میرے والے آوے، پتھر مارن والے یارا، جے تو میرے والے آوے، سینے نال میں لاواں تینوں تے سدھائی جنت جاوے.
داراں دے کام آ جنہ جماعتیاں نے نمازاں پڑھدا رہے انہاں دے قدماں وچ بیا کر انہاں کو دعا لیا کر مشرک کے نال بھی نیکی میں بات لمبی نہیں کرنا چاہتا تیسری گل تے غور کریو اللہ جاندا ہے میرے مسلک دا میری جماعت دا سب نالوں زیادہ نقصان ہے تعصب نے کیتا ہے تو شادہ دل بنو خبردار اپنے دے خلاف بند کمرے دے اندر کوئی خفیہ سازش کیتی اپنے دے پیچھے پہ گئے جنوں ویکھ کے خوش ہونا ہی جنوں تھپکی دینی ہوں فرمایا یا ایھا الذین آمنوا قرآن پاک چلا نے کی فرمایا وخفض جناحک للمؤمنین حکم دیتا نبی علیہ السلام کو کہ سونے جے دل سے ایمان ہے اپنے بازو جھکا کے رکھو دنیا داروں وال نہیں دیکھنا سیاستداناں وال سڑک تے کٹھا چھاندا رہنا ہے تے جے صبح بھی قرآن اندر شام بھی قرآن اندر رات بھی قرآن اندر اونوں ہکار دی نظر نہ ویندے وخفض جناحک لمن اتبعک من المؤمنین سورہ شعراء اندر فرمایا مومنوں جو جنہوں نے تہاڈی پیروی کیتی انہاں لئی اپنے بازو جھکا کے رکھو کشادہ دلی انہاں نال پیش آؤ ایتھے بھی دعا کرنے ہیں لگدا ہے تسی رس گئے ہو میرے نال چپ کر کے بیٹھ گئے ہو ذرا سینے ٹھنڈ پاؤ اللہ کشادہ دل انسان بنا دے اسی نا بزرگاں کولوں سنیا ہے وہ آندے ہوندے نے رب دیندیاں نوں دیندا ہے کی آندے رب کنڈا نہ ماریا کر ادھر دے جھوٹ نہ بولیا کر خرچ کر وقت دے کشادہ دل انسان بن ساڈی شاباش کہدے کولے بولیا جڑا شاباش کہدے کولے بندیاں دا مشاہدہ دلی کر کے بندیاں کو شاباش نہیں لینی شاباش کس کو لینی ہے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یوں بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی جس نے گالی اسے بھی دعا دی مذاق نہ اڑایا کر حقیر نہ جانیا کر سینہ تنگ نہ رکھیا کر لو جی آمین کہو تیجی گل شروع کر اللہ ساڈے سینے فراخ فرما دے یا ایھا لو جی انشاءاللہ الرحمن میں نا پورے 1:30 بجے اللہ دے فضل نماز کھڑی کر دینی ہے گلاں میں 4 کرنیاں سن ہن میں 3 کر چھڈیاں نے لیکن تیسری گل میری دھیان نہ سنیو زندگی رہی تے انشاءاللہ چوتھی گل پھر کسی موقع تے بیان کران گے دعا کر چھڈو قبولیت دی گھڑی ہے اللہ بیماراں نو شفا دے دے اللہ جنہاں دیاں دھیاں بڑا جوان نے عزت والے رشتے دے دے اللہ جڑے پیارے فوت ہو گئے نے اللہ انہاں دیاں بخشا فرما دے میں تانوں دس نہیں سکدا اے مٹھی پر نوجواناں نے جدوں کام شروع کیتا سی اودوں چھوٹا جہا کوٹھا سی اج اللہ نے اخلاص دیاں برکتاں دیتیاں نے اللہ اینو قیامت تک آباد اور شاد فرما دے اگر تسی میرا سینہ چاک کر کے ویکھو نا تے میرا دل کردا ہے میں مغرب تک جمعہ پڑھاندا رہاں یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین سارے دے سارے اسلام اندر داخل ہو جاؤ مذاق نہیں اڑانا حقیر نہیں کسی نو جاننا نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ نیکیاں کر کے بالکل جنت دے کنڈے تے ہوندا ہے ایہو جہا حقارت والا بول بولدا ہے کسی دی ایہو جی پگڑی اچھالدا ہے کسی نو ایہو جی طنز کردا ہے ایہو جہا کسی دا مذاق اڑاندا میرے ال ویکھو فرمایا جنت تو بیگ گیر لگدا ہے 70 خریفہ 70 سال تک جہنم دیاں کھائیاں چ ڈگدا رہے تسی شیطان نو جڈا بھولا بھالا سمجھدے ہو نا شیطان ایڈا بھولا بھالا نہیں اونوں پتہ ہے نے داڑھی رکھی ہے نو کتھوں قابو کرنا ہے اونوں پتہ ہے جوا دے نے کھیڈنا نہیں تے شراب نے بولے ہو نا اونوں پتہ ہے اینے جھگا بھی نہیں لٹنا شراب بھی نہیں پینی اوندا دا بیڑا گرک کرنا لوکاں دی حقارت دے دل چ پالنا سارے دے سارے اسلام اندر داخل ہو جاؤ جے ایمان دی مٹھاس لینی دے
جے سب تو بڑا راز، سینے کشادہ کرو. یار بھن نو غلط فہمی ہو سکتی ہے، حضرت کزن نو غلط فہمی ہو سکتی ہے، رشتے دار نو غلط فہمی ہو سکتی. ہوں غلط فہمی کا مطلب ہے تو حقوق بھی نہ دے. میرا جو ایک بھرا ہے، میری وہی وادی گھاٹی ہو گئی ہے، جھگڑا ہو گیا، پھر کی ہویا؟ وہ مسلمان بھی ہے، وہ انسان بھی ہے، انسان والے حق تے دے نا، مسلمانی والے حق تے دے نا، بالکل ہی جانور بن گیا. بندہ کماسال القلب، کئی بندے انسانی شکل کتیاں جیسے نے، کماسال الحمار انسانی شکل کھوتیاں جیسے نے، اولئک الانعام انسانی شکل اللہ فرماندے نے جانوروں جیسے نے. جیدا اخلاق نہیں اللہ پاک نے دیکھ لو، کتے نہ تشبیہ دیتی جے، گدھے نہ تشبیہ دیتی جے، جانور نہ تشبیہ دیتی جے. کسی نہ اختلاف بھی ہو جائے بندہ پھر بھی سکون نہ بہ کے زندگی بسر کر سکتا ہے. اللہ پاک سانو سینے کو شادہ کرن دی توفیق عطا فرما. محمد عامل کہو گے تو تیجی گل کرنی، اللہ سانو سینے کو شادہ کرن دی توفیق عطا فرما. اللہ اپنے پیارے والی دعاواں کرن دی توفیق عطا فرما. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. تیسری گل ہے، چاہتے ہو زندگی بھی سونی ہوے، سونے دے پانی نہ میری تیسری گل لکھی اللہ دی رحمت دے نال. پتر جے چاہنا ہے نا اللہ بھاگ لا دے، اپنے لین دین دے معاملے بہتر کر. اپنے پھر بولو، اے سبق ہو رہا، سبق ہو رہا. اپنے لین دین دے معاملے بہتر کر. لین دین دے معاملے اندر پتر شبہ نہیں رکھی دا، سود نہیں کھانا، رشوت نہیں کھانی، چندے تے عیاشی نہیں کرنی، دکان تو چوری نہیں کرنی، فیکٹری تو چوری نہیں کرنی. پتر بھن دا حق نہیں مارنا. 10 سال ہو گیا پیو دی جائیداد تے بدماشی کردا پھرنا، تیرے جا ظالم کیڑا ہے، تیرے جا ڈاکو کیڑا ہے، تیرے جا چور کیڑا ہے؟ ہاتھ جوڑ کے بھنوں دا حق واپس کر. جس بندے نے لین دین دے معاملے ٹھیک نہیں، اللہ دی زندگی دا دیوا بجھا دیندا ہے. اور کدی حرام خور نوں بھی خیر لگی ہے. شیخ صاحب ایک بندہ سی چور، وہ اپنے پتر نال جا رہا سی، یعنی نا کوٹھی چ دیوا پیا بلدا سی. دھیان نال گل سنو. تے پتر نو کہندا ہے، پترا اج جیڑی کوٹھی چ دیوا پیا بلدا ہے نا، اے کوٹھی کم از کم میں کوئی 15-20 واری لٹی ہے. کنی واری لٹی ہے؟ تے پتر کہندا ابا جنہاں نو 15-20 واری لٹیا ہی، انہاں دا دیوا اجے بھی نہیں بجھیا تے ساڈا اجے بھی نہیں بلیا. اے جننے راشی سنت نے، فقیر نے، افسر نے، جننے پولیس والا محکمہ رشوت خور ہے، کی سمجھتے ہو انہاں دی نسلاں نو بھاگ لگدا ہے؟ اللہ دی قسم ادا جاؤ، سنت نال گردن چک ہوندی ہے. مسلماناں دی نال بغیر رشوت تو تسی اگے قدم نہیں اٹھا سکتے، تھانے اندر پیر نہیں پا سکتے. بڑی معصیت دے نال حکمران نے پھالا نو بڑی سنت دے نال بات کروانا، رشوت لے کے اور کسی قاتل اور کسی ظالم دے کولوں پیسے لے کے جے انہاں دے پاسے دیندے ہو، اس نالوں بڑا تسی اپنے تے ظلم کردے ہی کوئی نہیں جے. نبی علیہ السلام نے فرمایا اگر کسی دی لاٹھی بھی چکی جائے تو واپس کر دیو. نبی علیہ السلام نے فرمایا بکری چکی جے، اونٹ چکیا جے، گاں چکی جے، آخری 2 دن سن لو گل ختم، گاں چکی جے واپس کر دو، ورنہ یہ چیزاں موڈے تے ہون گیاں، روڑا پا رہی ہون گیاں تے تسی آکھو گے اگسنی یا رسول اللہ، اللہ دے نبی علیہ السلام میری مدد کرو، میری مدد کرو، میں تے رول گیا. تے میں کوئی جواب اندر آکھاں گا اج میں تیری مدد نہیں کر سکتا، میں دنیا دے تینوں اللہ دے سارے پیغام سنا کے آیا. لین دین کا معاملہ بہتر کر بیٹا، پیاز نہ روٹی کھا. سانو حرام دے شبے والے چرگے مرگے نہیں چاہیے. پیاز نہ روٹی کھا میرا بیٹا، نمک چاٹ کا گزارا کر لے. دیکھو ہر دوجا نوجوان حرام نو منہ پیا مارتا ہے. گیڑا دینا، چائنا دی چیز اوریجنل کر کے بیچنا، یہ بہت بڑی بہادری سمجھدا ہے. جدن چائنا دا موبائل اوریجنل کر کے بیچ آؤں نا، ادھر بڑا خوش ہوتا ہے. وہ بڑا وڈی لعنت کوئی نہیں.
کرنے والے بھی کبھی خیر پئی ہے نہ پتر کریانے چو چوری نہیں کری دی سٹور چو چوری نہیں کری دی مل کو چوری نہیں کری دی نہ سود تے پیسے نہیں لئی جائی دے لعنت پائے تے کاروبار تے رب نے سمجھنا پھردا نبی کل کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک مجاہد نے او مجاہدو او نمازیو این حدیثہ سے غور کرو ایدے نالو قیمتی خطبہ میرے علم سے کوئی نہیں جے ایک مجاہد نے مال غنیمت تقسیم ہون تو پہلے چادر چک لئی تے نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نے اس چادر نو اگ دا بنا کے دے اوتے پا دیتا ہے لو جی دعا میں کرنا جمعہ ختم ہو گیا محبت نہ سارے آمین کو اللہ سونیا حلال نال ضرورتاں پوریاں کرنا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین سارے بولو انشاءاللہ کہہ دا حق مارنا ادھے بول دے ہو کہہ دا حق مارنا ٹھگی کرنی وادی کاٹی کرنی سود تے پیسے لینے دینے بیمہ پالیسی کروانی بیمہ پالیسی میرے کو جو امید رکھی نا کہ لوڑیاں سنان گے تو مٹھیاں گولیاں دین گے میرے جہاں مجرم ہی کوئی نہیں میں تینوں لوڑیاں سنان نہیں آیا تینوں میں تیری زندگی کی نوسط دسن آیا رکاوٹ دسن آیا کہ کتنے رکاوٹ کی نور کی تجلی نہیں پہ رہی مٹھیاں گولیاں کا ٹائم نہیں لوڑیاں کا ٹائم نہیں مذاق اڑان تو بعد حقارت تو بعد سینہ کشادہ کر جدھر قدم چکے گا اللہ خیر دے سارے دروازے ہی کھول دے تسی مومن نو کی سمجھ دے ہو اور تسی مومن نو کی سمجھ دے ہو مومن زمین تے چل دا ہے تے جنہاں نے رب دا عرش چکیا نا وہ آندے نے فاغفر للذین تابوا واتبعوا سبیلک وقهم عذاب الجحیم اللہ اس مومن نو معاف کر دے ایدی توبہ قبول کر لے اس مومن نو اللہ جہنم تو بھی بچا لے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین لین دین دے معاملے بہتر کرو آخری واقعہ سنانا میری لائبریری سے کتاب ہے میں سعودیہ تو لے کے آیا تھا عربی زبان اندر مصر جو قاری صاحب چھپی ہے او دا نام ہے الزہاد میا 100 بندے انہوں نے چوٹی دے انہوں دی سیرت لکھی ہے جنہوں نے دنیا تے کوئی لین دین نہیں سی اور رب راضی کرن سی ہر ویلے رہندے سن انہاں چ ایک بندے دے بارے میں پڑھیا جدوں انہاں دی وفات آئی نا تے انہاں دا چہرہ لمک گیا چہرے دا رنگ زرد ہو گیا پریشان ہو گیا قد اصفر لونه کسی نے کہا حضرت گرمی دے روزے رکھے جے اڈیاں اڈیاں نمازاں پڑھیاں نے تانوں ٹینشن کہہ دی اللہ پاک نے تانوں جھٹکے چ معاف کر دینا تسی ذرا بڑے ہو وہ فرماندے نے مینوں ایک غفلت کھائی جا رہی ہے مینوں ایک غفلت کھائی جا رہی ہے کیڑی ایک دفعہ میں نماز پڑھنی سی گھر چ پانی کوئی نہیں سی مٹی بھی کوئی نہیں سی انج میں گھروں باہر نکلیا گوانڈی دے گھر دے باہر سارے بولو گوانڈی دے گھر دے اندر نہیں مٹی پئی سی ہاتھ مار کے میں تیمم کر لیا تے میں اس کو پوچھیا نہیں سی اے ہی غم کھائی جاندا ہے جے اللہ نے مینوں پوچھ لیا او دی اجازت تو بغیر او دی مٹی تے ہاتھ مار کے تیمم کیوں کیتا ہی تے میں اللہ نو کیڑا جواب دواں اے جڑا خطبہ ہے نا میرا چینل ہے عبد المنان راسخ انشاءاللہ مغرب تک اوتھے خطبہ آ جائے گا اے کر کر پہنچاؤ اور اس ادارے دے دست و بازو بنو اپنے شعبہ حفظ میں اور مضبوط کرو بڑی ضرورت ہے مل کے چلیے سینے کشادہ کریے انشاءاللہ اللہ پاک نے زندگی دیتی عبد المنان صاحب تشریف فرما نے اگلا جمعہ بھی اللہ نے کو وقت دیتا میں تے پڑھاواں گا بڑی مسجد انشاءاللہ پڑھاواں گا اسی سارے رل مل کے اللہ دے دین نو لے کے اگے چلنا ہے دعا کرو اللہ ساڈیاں زندگیاں جوانیاں اپنے دین لئی قبول فرما تے ذرا میرے سینے ٹھنڈ پاؤ انشاءاللہ مذاق اڑانا مسیتے بیٹھے ہو مذاق اڑانا کسی نو حقیر جاننا سینے چ گھٹن رکھنی اللہ پاک ساڈیاں حلال نال ضرورتاں پوریاں فرما جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا پاؤ
تیریاں میریاں آکڑا کے سکارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا یار کڈے کڈے پیارے ٹر گئے ایکو یاری کلے رب والی کوارٹر منڈی والے ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے اینا چاجنا تیرا جنازہ بھی نہیں پڑھنا جنہ دے پیچھے لگ کے جمعے نہیں پڑھدا نمازاں نہیں پڑھدا ترجمہ نہیں پڑھدا حفظ نہیں کچھ کردا ایکو یاری کلے رب والی